مک گئیاں نیں ساہواں، ہاواں رہ گئیاں۔ مک گئیاں نیں ساہواں، ہاواں رہ گئیاں۔ یاداں چکدیاں چکدیاں بانہواں رہ گئیاں۔ مک گئیاں نیں ساہواں، ہاواں رہ گئیاں۔ یاداں چکدیاں چکدیاں بانہواں رہ گئیاں۔ تے باؤ سارے شہراں دے وچ جا وسے۔ باؤ سارے شہراں دے وچ جا وسے، او پنڈاں دے وچ کلیاں ماواں رہ گئیاں۔ باؤ سارے شہراں دے وچ جا وسے، پنڈاں دے وچ کلیاں ماواں رہ گئیاں۔ پپل، پپل، ٹاہلی، بوہڑ، نہ ٹارا بوٹے دا، نہ او سنگھنے رکھ، نہ چھاواں رہ گئیاں۔ نہ او سنگھنے رکھ، نہ چھاواں رہ گئیاں۔ تے شعر ویکھیا اے، جاندی واری پتر مل کے نہیں ٹریا۔ جاندی واری پتر مل کے نہیں ٹریا، او میریاں بانہواں وچ دعاواں رہ گئیاں۔ جاندی واری پتر مل کے نہیں ٹریا، میریاں بانہواں وچ دعاواں رہ گئیاں۔ مک گئیاں نیں ساہواں، ہاواں رہ گئیاں۔ مک گئیاں نیں ساہواں، ہاواں رہ گئیاں۔ یاداں چکدیاں چکدیاں بانہواں رہ گئیاں۔ یاداں چکدیاں چکدیاں بانہواں رہ گئیاں۔ تے ویکھیا شعر، دو ترے شعر ویکھیا اے کہ اکھر تیرے، اکھر تیرے تول کے دساں، اکھر تیرے تول کے دساں، تیرے وانگوں بول کے دساں۔ اکھر تیرے تول کے دساں، تیرے وانگوں بول کے دساں، تینوں کجھ وی یاد نہیں آیا، تینوں کجھ وی یاد نہیں آیا، فیر میں سب کجھ کھول کے دساں۔ تینوں کجھ وی یاد نہیں آیا، تینوں کجھ وی یاد نہیں آیا، فیر میں سب کجھ کھول کے دساں۔ تے کجھ تاں ویکھ کے سمجھ لیا کر، او کجھ تاں ویکھ کے سمجھ لیا کر، ہر گل ہن میں بول کے دساں۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ کجھ تاں ویکھ کے سمجھ لیا کر، ہر گل ہن میں بول کے دساں۔ بہت شکریہ تہاڈیاں نوازشاں۔ تے کدی وی ایہہ میرے شعر نوجوان اپنے مطابق سمجھ لیندے نیں، جیہڑے فقیر ہن، تصوف والے اپنے مطابق سمجھ لیندے نیں کہ کدی وی گل اس ٹالی نہیں، کدی وی گل اس ٹالی نہیں، بس ایہہ آہدا اے حالی نہیں۔ بہت شکریہ۔ کدی وی، بہت شکریہ۔ کدی وی گل اس ٹالی نہیں، بس ایہہ آہدا اے حالی نہیں۔ او تیتھوں تینوں منگیا اے، تیتھوں تینوں منگیا اے، میں کوئی عام سوالی نہیں۔ کدی وی گل اس ٹالی نہیں، کدی وی گل اس ٹالی نہیں، بس ایہہ آہدا اے حالی نہیں۔ تے تیتھوں تینوں منگیا اے، میں کوئی عام سوالی نہیں، میں کوئی عام سوالی نہیں۔ تے بھاویں کوئی، غزل ویکھیا اے کہ بھاویں کوئی حیثیت نہیں۔ میں اردو لکھدا ہوناں، میں انگلش وی لکھدا ہوناں شاعری، لیکن میں اج اردو نہ سنائیساں، اج میں تہانوں پنجابی سنائیساں۔ اکرم ویہان بیٹھا تے میں اردو سنائی، گل تاں نہیں نہ بندی یار۔ ویکھیا شعر کہ میں سارے دوستاں نوں سبق سناون آیا کھلوتا کہ بھاویں کوئی حیثیت نہیں، بھاویں کوئی حیثیت نہیں، او میں تیری ملکیت نہیں۔ بھاویں کوئی حیثیت نہیں، میں تیری ملکیت نہیں، میں تیری ملکیت نہیں۔ تے لوکاں لئی توں میرا ایں، او لوکاں لئی توں میرا ایں، دس کھاں یار اذیت نہیں۔ بھاویں کوئی حیثیت نہیں، بھاویں کوئی حیثیت نہیں، میں تیری ملکیت نہیں۔ تے لوکاں لئی توں میرا ایں، لوکاں لئی توں میرا ایں، دس کھاں یار اذیت نہیں۔ تے اوہدے دل دی اوہ جانے، اوہدے دل دی اوہ جانے، او میں ایڈا بدنیت نہیں۔ بہت شکریہ۔ اوہدے دل دی اوہ جانے، میں ایڈا بدنیت نہیں۔ تے یعنی ہن توں پکا ایں، یعنی ہن توں پکا ایں، میری کوئی اہمیت نہیں؟ یعنی ہن توں پکا ایں، میری کوئی اہمیت نہیں، میری کوئی اہمیت نہیں۔ تے طعنے بدلے طعنہ کیوں؟ او طعنے بدلے طعنہ کیوں؟ ساڈی ایہہ تربیت نہیں۔ طعنے بدلے، بہت شکریہ۔ طعنے بدلے طعنہ کیوں؟ ساڈی ایہہ تربیت نہیں۔ تے کتھے، کیہڑا، کون صغیر؟ کتھے، کیہڑا، کون صغیر؟ ساڈی ہن واقفیت نہیں۔ کتھے، کیہڑا، کون صغیر؟ ساڈی ہن واقفیت نہیں۔ تے لوکاں لئی توں میرا ایں، لوکاں لئی توں میرا ایں، دس کھاں یار اذیت نہیں، دس کھاں یار اذیت نہیں۔ تے میں کیونکہ پنجابی سناونی اے تے ہن تہانوں سننی پوسی۔ محبتاں، محبتاں تہاڈیاں جناب دوستاں دیاں۔ لکھیا اے کہ اوہنے مڑ کے تکیا نہیں، اوہنے مڑ کے تکیا نہیں، میں وی اوہنوں ڈکیا نہیں۔ اوہنے مڑ کے تکیا نہیں، میں وی اوہنوں ڈکیا نہیں۔ تے اوہدا نوکر ہونا سی، اوہدا نوکر ہونا سی، اوئے اوہنے مینوں رکھیا نہیں۔ اوہنے مڑ کے تکیا نہیں، میں وی اوہنوں ڈکیا نہیں۔ تے اوہدا نوکر ہونا سی، اوہنے مینوں رکھیا نہیں۔ تے چھڈ بھراوا ریت دی گل، او چھڈ بھراوا ریت دی گل، ہجر توں حالی پھکیا نہیں، ہجر توں حالی پھکیا نہیں۔ تے حالے وی ایں اوہدے ول، حالے وی ایں اوہدے ول، دلا توں حالے تھکیا نہیں۔ حالے وی ایں اوہدے ول، دلا توں حالے تھکیا نہیں۔ تے میرے دل نوں ہتھ نہ لا، میرے دل نوں ہتھ نہ لا، کچا گھاہ اے پکیا نہیں، کچا گھاہ اے پکیا نہیں۔ اوہدا نوکر ہونا سی، اوہنے مینوں رکھیا نہیں۔ تہانوں بھکھ لگی ودی ہوسی ہن، تے میں انج کرینا کہ دو ترے شعر ہک غزل پنجابی دی اوہ سنا کے تے مڑ اجازت چاہنا۔ میں سنائینا تہانوں، اوہ سنائینا۔ مینوں پتہ اے تسی ہن آخر وچ کیونکہ تھک ہی گئے ہو۔ اچھا، ہک شاعر آکھیا ای، اوہ بڑی خوبصورت گل کیتی اس آکھیا، جیہڑے وگ جاندے نیں نا، لگے جاندے نیں نا جیہڑے، اوہ پڑھا پاڑ کے لگے جاندے نیں، اوہ سکھ کاہ شے نہیں سکدے، بدقسمت ہوندے نیں۔ بخت والے اوہ ہوندے نیں جیہڑے اخیر تک بیٹھے رہندے نیں، سندے وی ہن۔ اسی صرف مشاعرہ سناون نہیں آ، پڑھن نہیں آئے ہوندے، اسی سنن وی آمنے آں۔ تے وکھیا اے کہ ساڈا کدھرے ناں وی کوئی نہیں۔ ساڈا کدھرے ناں وی کوئی نہیں۔ تیری گل اے، ایہہ کوئی گل اے؟ ساڈا کدھرے ناں وی کوئی نہیں، تیری گل اے، ایہہ کوئی گل اے؟ او ساڈے سر تے تیری ساری بھلو بھل اے، ایہہ کوئی گل اے؟ ساڈے سر تے تیری ساری بھلو بھل اے، ایہہ کوئی گل اے؟ تے ساڈے لئی نہ رہن نوں تھاں اے، ساڈے لئی نہ رہن نوں تھاں اے، نہ کوئی رکھ اے، نہ کوئی چھاں اے۔ ساڈے لئی نہ رہن نوں تھاں اے، نہ کوئی رکھ اے، نہ کوئی چھاں اے۔ او تیرا ہر گھر لگدا اے جیویں تاج محل اے، ایہہ کوئی گل اے؟ تیرا ہر گھر لگدا اے جیویں تاج محل اے، ایہہ کوئی گل اے؟ تے تینوں دل دا مسئلہ دسیا، تینوں دل دا مسئلہ دسیا، ایہہ وی دسیا مسئلہ توں ایں۔ تینوں دل دا مسئلہ دسیا، ایہہ وی دسیا مسئلہ توں ایں۔ تیرے ولوں کوئی تسلی نہ کوئی حل اے، ایہہ کوئی گل اے؟ تینوں، بہت شکریہ، بہت شکریہ، محبتاں۔ تینوں دل دا مسئلہ دسیا، ایہہ وی دسیا مسئلہ توں ایں، تیرے ولوں کوئی تسلی نہ کوئی حل اے، ایہہ کوئی گل اے؟ تے پیار اے، جیہڑے وائبرز دے بارے جاندے نیں، اوہ سمجھیسن۔ پیار اے تینوں دلوں دسیا، پیار اے تینوں دلوں دسیا، فیر میں دسیا اکھیں راہیں۔ پیار اے تینوں دلوں دسیا، فیر میں دسیا اکھیں راہیں، مڑ وی آہنا ایں کوئی نہ کوئی گل اچ ول اے، ایہہ کوئی گل اے؟ پیار اے تینوں دلوں دسیا، فیر میں دسیا اکھیں راہیں، مڑ وی آہنا ایں کوئی نہ کوئی گل اچ ول اے، ایہہ کوئی گل اے؟ تے تینوں دل دا مسئلہ دسیا، ایہہ وی دسیا مسئلہ توں ایں، تیرے ولوں کوئی تسلی نہ کوئی حل اے، ایہہ کوئی گل اے؟ آداب۔ اوہ اے کہ مک گئیاں نیں ساہواں، ہاواں رہ گئیاں۔ مک گئیاں نیں ساہواں، ہاواں رہ گئیاں۔ یاداں چکدیاں چکدیاں باہواں رہ گئیاں۔ تے میماں پنڈ دے منڈے اپنے کر لئے سن۔ او باؤ سارے سنو، میماں پنڈ دے منڈے اپنے کر لئے سن، ہائے مسیریں تکدیاں راہواں رہ گئیاں۔